کہ حسن و حسین نال محبت کرنا اللہ پاک دی سنت ہے۔ دلیل کیا ہے؟ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑے جڑے بندے دے نال اللہ محبت کردا ہوئے، جڑے جڑے بندے دے نال اللہ پیار کردا ہوئے، اللہ پاک جبریل امین نو بلاندے نے اور جبریل امین نو بلا کے اللہ پاک حکم ارشاد فرماندے نے اے جبریل فلاں ہستی دے نال میں پیار کردا، فلاں بندے دے نال میں محبت کردا، لہذا جا آسمان دیاں ساریاں مخلوقات دے اندر اعلان کر دے کہ اللہ اس ذات دے نال اللہ اپنے اس بندے دے نال محبت کر دے۔ آسمان والے ہو تسی بھی یہ دے نال محبت کرو، تسی بھی یہ دے نال پیار کرو۔ نبی علیہ السلام نے فرمایا جبریل امین آسمان والیاں مخلوقات دے اندر اعلان کر دینے، آسمان والے بھی اس بندے دے نال محبت کر دینے، پھر اللہ پاک جبریل امین نو حکم دے دینے اے جبریل ہن زمین تے جا، زمین دے اندر جا کے اس بندے دی محبت پھیلا دے اور جا کے اعلان کر دے کہ اللہ ایسے بندے نال محبت کر دے، تسی بھی ایسے بندے نال محبت کرو۔ پھر اہل ایمان دے دل وچ اس بندے دی محبت داخل ہو جاندی ہے، مومن لوگاں دے دلاں دے اندر اس بندے دے پیار پیدا ہو جاندا ہے۔ اللہ دی زمین دے اوتے کوئی بھی ایک بھی مومن ایسا نہیں جڑے مومن دے نال، کوئی ایک بھی ایسا مومن نہیں جڑا مومن ہوئے تے حضرت حسین نال محبت نہ کردا ہوئے، حضرت حسن نال محبت نہ کردا ہوئے۔ مانا سمجھ آیا لوگو، اے اللہ دی زمین تے جڑے مومن حضرت حسن تے حسین نال محبت کر دینے، اے دلیل اس بات دی کہ اللہ بھی حسن اور حسین دے نال محبت کر رہے۔ جے اس طرح بات سمجھ نہ آوے ایک اور دلیل تے توجہ کرنا، حدیث دے راوی سیدنا حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ نے، حضرت حذیفہ بن یمان رضی اللہ عنہ فرمانے نے ایک دن میری ماں جی نے، میری والدہ محترمہ نے میرے کولوں پوچھیا اے حذیفہ آخر تو جو مسجد نبوی دے اندر نماز پڑھن واسطے جانا ہے، نبی پاک نال ملاقات بھی کردا یا نہیں، اللہ دے پیغمبر کولوں دعاواں بھی لینا یا نہیں؟ حضرت حذیفہ عرض کرن لگے اماں جی کسے ٹائم ملاقات ہو جاندی ہے لیکن کسے ٹائم اللہ دے پیغمبر ذرا مصروف ہوندے نے، میں نبی علیہ السلام دی مصروفیت دیکھ کے واپس آ جانا۔ حضرت حذیفہ فرمانے نے میری ماں جی نے مینوں سپیشل بھیجیا جا حذیفہ اللہ دے پیغمبر دے نال ملاقات بھی کرنی ہے تے ملاقات کر کے نبی پاک دے کول میرے واسطے بھی دعا کروانی ہے رحمت دی اور اپنے واسطے بھی رحمت دی دعا کروانی ہے۔ حضرت حذیفہ بن یمان رضی اللہ عنہ فرمانے نے اے روایت ترمذی شریف دے اندر موجود ہے، حضرت حذیفہ فرمانے نے میں مسجد نبوی دے اندر آیا، مغرب دا وقت ہو چکا سی، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے مغرب دی نماز پڑھائی ہے۔ مغرب دی نماز پڑھان تو بعد اللہ دے پاک پیغمبر اپنی جگہ تے تشریف فرما ذکر اذکار کردے رہے، لوگو ذکر اذکار بھی کریا کرو۔ نبی علیہ الصلوۃ والسلام دا جویں نماز تو بعد سنتا پڑھنا نبی پاک دی سنت ہے، اوویں ذکر اذکار کرنا بھی اے نبی پاک دی مستقل سنت ہے۔ آپ ہر نماز تو بعد ذکر اذکار کرنے ہوندے سن اور ذکر اذکار دے کافی زیادہ فوائد نے۔ حضرت حذیفہ بن یمان رضی اللہ عنہ فرمانے نے کافی دیر تک اللہ دے پیغمبر ذکر اذکار کردے رہے، میں خاموشی دے نال بیٹھا رہا، نبی علیہ السلام ذکر اذکار مکمل کر لین گے پھر اللہ دے پیغمبر کولوں دعا کرواواں گا۔ حضرت حذیفہ فرمانے نے نبی پاک نے ذکر اذکار مکمل کرن تو بعد نفل نماز شروع کر دیتی ہے۔ اللہ دے پیغمبر نے وہ نفل اتنے لمبے پڑھے نے، اتنے طویل نفل ادا کیتے نے حتیٰ کہ عشاء دی اذان دا وقت ہو گیا ہے۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے یار نے عشاء دی اذان دیتی ہے۔ عشاء دی اذان تو بعد تھوڑی دیر بعد جدوں صحابہ جمع ہو گئے نے، عشاء دی نماز ہوئی ہے، حضرت حذیفہ فرمانے نے میں نبی پاک نو تنگ کرنا مناسب نہیں سمجھا، اللہ دے پیغمبر عشاء دی نماز دی
دی ادائیگی تو بعد اپنے گھر وال جا رہے سن میں بھی پیچھے پیچھے ادبن تے احترامن تردا ہویا جا رہے ہیں اللہ دے محبوب پیغمبر نو محسوس ہویا کہ میرے پیچھے کوئی تردا ہویا آ رہے ہے اللہ دے پیغمبر اس گل تو سمجھ گئے کہ جڑا حذیفہ نماز مغرب تو بعد ساری عشاء دی نماز تک سارا وقت مسجد بیٹھا رہے ہے لگتا ہے حذیفہ میرے پیچھے پیچھے آ رہے ہے حذیفہ نو میرے نال کوئی کم ہوئے گا نبی علیہ السلام نے مینوں پوچھا حذیفہ تو ہے جی اللہ دے پیغمبر میں حذیفہ آپ نے فرمایا جا اللہ پاک تیری ماں تے بھی اپنی رحمتاں نازل فرمائے اللہ پاک تیرے تے بھی رحمت نازل فرمائے حضرت حذیفہ فرماندے نے میرا کم مکمل ہو گیا سی اماں جی لئی دعا کروانی سی آپ نے لئی دعا کروانی سی دعاواں مل گئیاں نے ہن میں واپس جان لگا آپ نے فرمایا حذیفہ رک جا ایک حدیث ہی سندا جا جی اللہ دے پیغمبر سناؤ کیڑی حدیث ہے آپ نے فرمایا حذیفہ اج اللہ پاک دے آسمان تو ایک ایسا فرشتہ زمین تے آیا ہے جڑا فرشتہ اج تو پہلے کبھی بھی زمین تے نہیں آیا اس فرشتے نے اللہ پاک دے کول زمین تے آن دی اجازت منگی ہے اللہ پاک نے فرشتے نے پوچھا خیریت ہے کیوں جانا ہے اللہ دے نبی نو سلام کرنے واسطے جانا ہے اللہ سونے اجازت دے میں تیرے نبی نو سلام کرنا چاہنا تیرے نبی دے نال ملاقات کرنا چاہنا اللہ پاک نے فرمایا فرشتیا تو اگر ملاقات واسطے جا رہے ہیں تے میری طرفوں کچھ تحفے بھی لے جا اللہ دے محبوب پیغمبر نے فرمایا حذیفہ او فرشتہ تحفے لے کے آئے تینوں پتہ ہے وہ کیڑے تحفے نے جی اللہ دے پیغمبر میں نہیں پتا آپ نے فرمایا سن پھر وہ تحفے جڑا فرشتہ آسمان تو زمین تے پہلی باری آیا ہے میرے نال ملاقات کرنے آیا ہے مینوں سلام پیش کرنے لے آیا ہے وہ فرشتہ تحفے بھی نال لے کے آیا ہے انہاں تحفیاں وچوں ایک تحفہ آیا ہے اللہ پاک نے میری بیٹی سیدہ فاطمہ نو جنتی عورتاں دی سردار بنا دیتا ہے دوسرا تحفہ اللہ نے بھیجا ہے اے میرے نبی جڑے چھوٹے چھوٹے معصوم بال حسن تے حسین زمین تے چلدے نے میں انہاں نو جنتی نوجواناں دا سردار بنا دیتا ہے اللہ محبت کردا تے آسمان تو تحفے بھیج رہا ہے اللہ پیار کردا تے سپیشل آسمان تو تحفے بھیج رہا ہے مانا سمجھ آیا لوگو حضرت حسن و حسین دی محبت ایمان دا حصہ ہے حضرت حسن و حسین نال محبت کرنی چاہیے کیوں کیونکہ اللہ دی سنت حسن و حسین نال محبت کرنا اللہ دا طریقہ ہے حسن و حسین نال محبت کرنا اسی اس وجہ تو پیار کرنے حضرت حسن و حسین نال